جی سجنو، جیویں تہانوں پتہ ہے کہ اسی تہانوں جیہڑا وی نواں سجن ساڈے کول آوے، اوہ کلاکاری دی جس فیلڈ نال تعلق رکھدا ہووے، اسی تہاڈے سامنے پیش کردے ہاں تے بہت سارے دوست نے تسی پسند وی کیتا، تہاڈا شکریہ۔ اج ساڈے نال دوہڑے دے اک بہت خوبصورت شاعر، اک سوہنا نام شفقت اللہ جوئیہ موجود نے۔ منگینی نال انہاں دا تعلق ہے۔ مہر تنویر بھروانہ، تساں نام سنیا ہویا، انہاں دے شاگرد نے تے متاثرین نے ناصر علی تائب دے وچوں۔ تسی دوہڑا سنسو، تہانوں ناصر علی تائب دا رنگ ڈھیر نظر آسی تنویر بھروانہ صاحب نالوں۔ دوہڑا سنو جی شفقت اللہ صاحب دا۔ جی شفقت صاحب۔ بھائی فیصل دی نذر شعر ہے۔ خوش تیری ذات نوں ویکھن لئی ساری عمر چروڑے کٹے۔ واہ۔ کد بن پوسیں بھائیوالیاں دی، سدھراں دے جوڑے وٹے۔ وٹے، واہ واہ۔ تیرے ہتھیں جدن دا بخت آیا ہے، ہنی چھتری گھوڑے سٹے۔ میں شفقت جیہے ادھمانواں دے، توں راہ ٹوڑے کھٹے۔ واہ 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 واہ۔ جی، ہک ہور شعر جی۔ میرا مالک سچیاں نیتاں نوں پھل ہک دینہہ لازمی لیندا ہے۔ واہ واہ۔ جیہڑا منگدا ہے صدقے عربی دے، اوہدی سوچ توں ودھ کے دیندا ہے۔ واہ واہ۔ میں شفقت نال یقین آہداں، جداں کرم کریم کریندا ہے، میرے جیہاں ظرف توں خالیاں دے رب بھر کشکول چھڑیندا ہے۔ واہ واہ واہ۔